دوسرے دن مسلمان بھائیوں مسجد نبوی وچوں آواز اذان دی گونجی، او نماز واسطے ٹریا مدینہ پاک دی پاک جو پاک گلیاں دے اندر، او نوجوان بچہ ٹردا جاندا ہے، نوجوان ٹردا جاندا ہے، حسین و جمیل، او نکرانی دروازے وچ کھلو کے کہن لگی ویرا اے نوجوانہ میری گل سندا جایا جے، ساڈے گھر مرد کوئی نہیں، وزنی چیز چکانی ہے، ذرا اندر آیا جے۔ اندر آیا، دروازہ بند ہو گیا۔ جدوں دروازہ بند ہو گیا او بی بی آ گئی، انہیں آکھیا میرے وال ویکھ، انہیں آکھیا میرے وال ویکھ، جویں میں آنی آئے انج کر۔ جدوں اینی گل ہوئی، انہوں عاشق مدینہ سی، عاشق رسول سی، اج دے نوجوان تے انج دا موقع لبدے نے، کہن لگا انی اخاف اللہ، فرمایا بی بی اوس رب تو ڈر، اوس رب تو ڈر، انی اخاف اللہ، اوس رب تو ڈر۔ او کہن لگی میں رب تو ڈرنی ہاں، اگر جو میں آنی ہوں جنا کیتا میں رولا پاواں گی، میں انج کراں گی، میں انج کراں گی۔ انہیں آکھیا تینوں میرے وچ کیڑی چیز چنگی لگی؟ انہیں آکھیا میں تیری عاشق۔ جدوں عاشق دی گل سنی رب کعبہ دی قسم اس بچے دے دل تے جناب انج کب کبھی اے جناب گش کھا کے زمین تے تڑپدا ہے، تڑپی جاندا ہے، رو رو کے تڑپدا ہے، نالے آندا اللہ سونیا معافی دے دے، اللہ معافی دے دے، اللہ معافی دے دے۔ نماز عصر دی بھی قضا ہو گئی۔ انہیں آکھیا کہ مرن والا نکرانی نو آکھیا نو پڑھ کے باہر گلی وچ رکھ دے، اور روئی جاندا ہے، نال تڑپی جاندا ہے، آندا اللہ معافی دے دے۔ گرامی قدر حضرات، بڑھا باپ ہے، دا ایکو ایک پتر ہے، ان باپ نو پتہ ہے میرا پتر نماز پڑھنوا سے گیا، ایک نماز بھی گزر گئی، دوسری بھی ہے۔ باپ آکے پوچھ دائے درکت میرے چن نو میرے پتر نو نہیں جے ویکھیا۔ کچھ لوگ کہن لگے بابا او گلی وچ پیا تڑپ دائے۔ گرامی قدر حضرات، جدوں بڑھا باپ آیا اگے بچہ روئی جاندا ہے، آندا اللہ سونیا معافی دے چھڑ، یا اللہ معاف کر دیں۔ گرامی قدر حضرات، رو رو کے حتیٰ کہ رو رو کے روح پرواز کر گئی ہے۔ حضرت امیر المومنین حضرت عمر فاروق 2 دن تو بعد جدوں مسجد نبوی دے اندر آئے، آپ نے فرمایا او جڑا حسن و جمیل دا پیکر، او جڑا نوجوان نماز پڑھنا آندا سی، 2 دن ہو گئے نے مسجد دے اندر نہیں آندا۔ لوگ کہن لگے، فرمایا حضرت جی 2 دن ہو گئے نے او دا انتقال ہو گیا ہے۔ فرمایا کیویں مریا کی ہویا؟ لوگ کہن لگے خوف خدا دی وجہ نال مرن تو پہلا آندا سی اللہ معافی دے دے، یا اللہ معاف کر دے، یا اللہ معاف کر دے۔ فرمایا چلو جڑا اللہ تو ڈر کے مریا ہے او دی قبر دی زیارت کرن واسطے چلیے، دی قبر دی زیارت کرن واسطے چلیے۔ حضرت امیر المومنین حضرت عمر فاروق آ جاندے نے، آپ نے قبر دے کھلو کے پڑھیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ مرن والے آ میرے اللہ دا وعدہ ہے، جڑا میرے تو ڈر کے مر جائے او دے واسطے ایک جنت نہیں، اللہ فرماندا ہے میں 2 جنتاں عطا کرنا وا۔ رب کعبہ دی قسم قبر حرکت وچ آئی ہے، قبر دے وچوں آواز آئی امیر المومنین میرے اللہ نے اپنا وعدہ پورا کیتا ہے، ایک نہیں 2 جنتاں عطا۔ اس دنیا تے اے دنیا یار پرائی، سدا رہنا نہیں اس دنیا تے، دنیا یار پرائی، بھاوے عمر
ہزاراں سال ہوئے آخر ایک دن پھر جدائی بھاویں عمر ہزاراں سال ہوئے آخر ایک دن پھر جدائی بے خبر آکھو سبحان اللہ۔ یہ توبہ دی رات، بخشش دی رات، بندے دی تے رب دی صلح دی رات، توبہ دی رات ہے۔ خوف خدا کرنا ہے، تسی اتھی ڈر کے بیٹھے ہو، خوف خدا کی کرنا سو اللہ دے گھر دے اندر ہو، سبحان اللہ ماشاءاللہ، تسی انجو جی میں پتہ نہیں کی ہون والا ہے، ماشاءاللہ سبحان اللہ ہو زبان آندی ہے کہ جڑی بڑی اللہ نو پیاری ہوئے، چند گھڑیاں ذکر رسول ہے تے خوش ہو کے جے بیٹھنا ہے تے ٹھیک ہے تے نہیں تے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام۔ ہاں جی، اس سارے زبانہ ہلاؤ، حرکت دیو تے پڑھو بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر، بے خبر غافل نہ بن اپنا ٹھکانہ یاد کر، حال مہیدے جو گزر آئے بلا پرانا یاد کر، نال مہیدے جو گزر ہوئے لا پرانا، بھول گیا ہے تو کر کے وعدہ نال اپنے معبود دے، حال میں لاہوت والا وعدہ پرانا یاد کر، حال میں لاہوت والا وعدہ۔ حمد و ثنا کے بعد درود نبی مکرم نور مجسم فخر دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات والا شان تے پیش کرن تو بعد نہایت ہی واجب الاحترام عزیز دوستو، عزیز بزرگوں، اللہ وحدہ لا شریک جل جلالہ و امن نوالہ دی برگاہ بے کس پناہ، اس دی لا ریب اور اس دی شفا کتاب، جس دے وچوں میں ایک آیہ کریمہ تلاوت کیتی، دعا ہے کہ رب العالمین حق کہن دی، حق تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ گرامی قدر حضرات، اللہ وحدہ لا شریک جل جلالہ و امن نوالہ دا لکھ تے کروڑ ہا مرتبہ شکر ہے کہ جس رب العالمین نے اے عظمتاں والی، اے برکتاں والی سانو اے رات نصیب فرمائی، بڑی ہی بابرکت رات۔ حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم آپ فرماندے نے کہ حضور علیہ السلام نے فرمایا جڑا خوش نصیب شبان دی 15ویں رات نو عبادت کرے، جڑی اے رات ہے، حضور دے فرمان تے مطابق تے دن نو روزہ رکھے،
آپ فرماندے نے کہ آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اور رب دی بارگاہ دے اندر جو منگے گا اللہ تعالیٰ فرمائے گا۔ تسی ماشاءاللہ نماز عشاء تو لے کے ہن تک تلاوت سنی، نعتاں سنیاں حضور دی شان دے اندر، ان ہر بندے دے دل دے اندر یہی تمنا ہے کہ اللہ سونیا ساڈے تے راضی ہو جائے۔ اللہ سونیا اسی گناہگاراں سیاکاراں پلے ککھ نہیں، تو رحمان تے رحیم ہے، ساڈیاں خطاواں معاف فرما۔ تو میرے آقا امام الانبیاء نے فرمایا، صحابہ دے جمع غفیر سرکار نے فرمایا، صحابہ میرا اللہ ان بندیاں نال بڑی محبت فرماندا ہے، تھوڑی کیتیاں اللہ اپنے بندیاں نال ناراض نہیں ہوندا، تھوڑی کیتیاں بندیاں نال ناراض نہیں ہوندا، تے جے اگر ساڈیاں کرتوتاں دی وجہ نال اللہ ناراض ہو جائے تے صلح کرنے چ دیر نہیں کردا۔ صحابہ عرض کردے نے حامیم دیاں کنڈلاں والیا، علم نشرہ دے سینے والیا، سونی صورت والیا، اتھے کو ویر ناراض ہو جائے نا، ویر یار سنگی بیلی، تے سونے تھوڑی کیتیاں او راضی نہیں ہوندا۔ یا رسول اللہ تھوڑی کیتیاں او راضی نہیں ہوندا، تو وہ ان اللہ لا کل شیء قدیر شان والا ہے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا، دساں میں اللہ نو راضی کرنے دا طریقہ؟ یا رسول اللہ کیوں نہیں؟ میری سرکار نے فرمایا، جدو تواڈے ایتھے آ جائے او دا ڈر، جس سمجھ آئے تو سبحان اللہ، ایتھے فرمایا اس مالک دا خوف آ جائے، او دی وجہ دے نال تواڈے اکھ وچ آنسو آئے، صرف اینا کہ جدی وجہ نال اے ایک وال گلا بعد وچ ہوئے گا، عرشاں والا رب پہلا راضی ہو جائے گا۔ پوری زندگی گناہ کرنے والا شخص، میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، عظمتاں تے شانہ والی رات ہے، اللہ اپنی شان دے مطابق پہلے آسمان تے آ کے آندا ہے کوئی گناہاں دی معافی منگن والا، ہے کوئی مال منگن والا، عزت منگن والا، دولت منگن والا، میں ہر چیز عطا کراں گا۔ تو گرامی قدر حضرات، آج رو کے اپنی پچھلی ریل چلا کے ویکھنا سر اپنے گریبان دے اندر کیڑا کیڑا گناہ میرے تیرے اندر نہیں، وہ وکری گل ہے، رب العالمین نے پردے پائے نے، وگرنہ حضور علیہ السلام دے توسل دے صدقے، ورنہ میں یا تو جدو اپنے گریبان دے اندر چاتی پا کے ویکھیے تے اسی تے ماشاءاللہ ٹوپیاں پا کے تے کاٹنا پا کے لگے پھرنے ہاں، وہ اللہ جانے جا مدہ خدا جانے۔ تو گرامی قدر حضرات، اس صرف اور صرف سرکار دے صدقے اللہ نے پردے پائے، انج دی رات اللہ نے جو نصیب کی تھی، تو رو کے گڑ گڑا کے اپنے رب دے حضور سچی پکی توبہ کرو۔ یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا، رب العالمین نے فرمایا انج دی توبہ کرو جو میں توبہ کرن دا حق ہے۔ فرمایا یا ایوہ الذین آمنوا، اسی کڈے وڈے گناہگار، رب فرماندا اے ایمان والیو۔ انہیں لفظ یا ہے نا جڑا یا، اسی تے ماشاءاللہ اہل سنت و جماعت ہاں، اے یا دے بڑے رولے نے، اسی آنے یا علی، اسی آنے یا نبی اللہ، یا رسول اللہ، ہاں جی، اے یا واسطے لوگ لڑ لڑ کے مر چلے نے، یا نہیں کہنا۔ تو سنگیا انہوں نے اے آکھیا کر کے صرف اسی نہیں یا خدے، رب نے بھی آکھیا یا رسول اللہ۔ اللہ نے 1 لاکھ تے کئی ہزار انبیاء کرام نو جدوں میں یاد کیتا قرآن دے اندر ہے، کیتے فرمایا یا آدم، یہ رب پہ پکار دا، یا رب العالمین نے فرمایا یا آدم، کیتے فرمایا یا نوح،
العالمین حضرت آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ تک سارے نبیاں نو جنوں بھی آواز ماری نہ لے کے میرے تے تیرے کریم نبی دیواری آئی رب العالمین نے نہ نہیں بلکہ فرمایا یا ایھا المزملو یا ایھا المدثرو یا رسول اللہ اپنی قدر حضرات بڑے بڑے شان والے نبی بڑے بڑے مقام والے نبی لیکن جڑی شان میرے تے تیرے نبی نو رب العالمین نے عطا فرمائی کسے نبی تے کسے رسول نو نہیں عطا فرمائی پہلیاں امتاں اگر گناہ کرن تے متھیاں تے لکھیا جائے اگر گناہ کرن تے متھیاں تے دروازیاں تے لکھیا جائے سنگیا میں تے تو ذرا غور دے کر کیڑا کیڑا گناہ نہیں کر دے میرے آقا دے صدقے اللہ نے پردے پائے ہوئے اے اللہ رب العالمین نے پردے پائے ہوئے نے اے میرا تیرا کمال نہیں قاری صاحب دا کمال نہیں ہے آمنہ دے لال دا کمال ہے گرامی قدر حضرات کسے بڑی پیاری گل کی تھی پھیلیاں امتاں کر دیاں سن پھیلیاں امتاں کر دیاں سن اے پاپ جدوں بگڑ جاندا سی ہر ایک بدکار دا جگہ تو نہیں مڑدا ٹردا پھردا اے ماردا تھا تھا منہ حافظ اج بھی اے غرق جہان ہووے پر یار نو مار دے کیڑا کیڑا عیب تے گناہ ساڑھے اندر میں انہیں ماشاءاللہ کنے بیٹھے کچھ ایسے بھی آنے جنہ دی فجر بھی قبول نہیں فجر پڑھی نہیں ان جیسی سارے عاشق رسولہ کسے دے سر دے ہتھرا کے ویکھاندہ میرے تو بڑا عاشق رسولہ ہے ہی کوئی نہیں اور کھا نہیں صرف توبہ کر اگر ویکھی ہے نا دائیں بائیں تو کوئی کمال نہیں کمال آقا امام الانبیاء آئی صدقہ آمنہ دے لال دا وگرنہ گل کوئی نہیں حکیم عبدالحی صاحب نے بڑی پیاری گل کی تھی آپ فرماندے نے ایک گھر دے اندر نا چور آوڑیا گل غور نال سنی چور آوڑیا چور نے جناب چوری کی تھی گٹھڑی بنی نسل لگا انج دے منڈے پیچھے لاگے چور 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 ادھی رات دا ویلا سی مسیتے جا وڑیا اگے آگے ویکھیا تے کہ بابا چٹی ریش مبارک تے اتھا جد پیا پڑے چور نے گٹھڑی سٹی تے انہیں بھی انج کر کے کھلو گیا منڈے مسیتے آگے کوئی کہنے لگے اے چور ہے بابے نے سلام پھیری انہیں آکھا تو اڈی مت ماری چور نہیں تو کو اللہ دا ولی ایک نیک بندہ ہے تہجد پیا پڑ دا ہے اے بابا جی یہ چور ہے انہیں آکھا بیٹا چوران دا کی کام میں مسجد اندر باہر گلیاں وچ جاؤ کسے گلی وچ ہوئے گا جاؤ جا کے لبو ہے وہی چور سی رب جدوں منڈے چلے گے رب دی بارگاہ دے اندر مودڑے منہ سجدے جا پیا کہن لگا اللہ سونیا جے ایویں شیویں دا تیری بارگاہ وچ ہاتھ بن لئیے پھر بھی بچا لینا ہے جے میں سچی تیرا بن جاواں پھر کی کمال اللہ جے ایویں نہ وضو نہ نیت بس ڈر کے انج کر چھڑیا سو تے اللہ سونے بچا لیا ہی ان اللہ لا کل شیء قدیر شان اور ککھ نہیں صرف میاں صاحب نے بڑی پیاری گل کی تھی
بس گل ہوئی ہے کہ وڈیاں میرا والیا سائیاں رب غریب یہ نوازا اپنے فضل کرم تی کھولی سائیاں رحمت دا دروازہ اپنے فضل کرم تھی کھولی سائیاں رحمت دا دروازہ رو کے اپنے رب دے حضور دعا کریا کر کے رحمت دا دریا الہی ہر دم وگدا اے تیرا جے ایک قطرہ مولا بخشے مینو کم بن جاندائی میں اس رب دی بارگاہ دے اندر رو گڑکڑا اللہ سونیا 70 سال ہو گئے نے گناہ کر دیا ضروری نہیں کہ بندہ چوری کرے تو گناہ گار ہے کوئی بدکاری کرے تو گناہ گار ہے تو فجر پڑھ لے ظہر نہیں پڑھی پھر بھی گناہ گار ہے تیری ایک بھی پوری نہیں ہوندی پھر بھی گناہ گار ہے تو باہر چوک میں جا کے لوکاں دی چگلیاں کریں پھر بھی گناہ گار ہے تو چیم گوئیاں کریں پھر بھی گناہ گار ہے آج اپنے رب دے حضور رو رو کے دعا مانگ لے اللہ میں گناہ گاراں ویکھ محبوب دے امتیاں نو رب نے کی شان عطا فرمائیے میرے آقا امام الانبیاء نے فرمایا میرا امتی صرف نیکی دا ارادہ کرے کو سبحان اللہ میرا امتی صرف نیکی دا ارادہ کرے صرف نیکی دا ارادہ کرے اللہ فرماندا ہے فرشتیو اے دے نامہ مال وچ ایک نیکی لکھ چھڈو یا اللہ انہیں کیتی نہیں ہے جے صرف ارادہ ہی کیتا ہے رب فرماندا ہے بے شک نہیں کیتی لیکن ارادہ تے پیا کردا ہے ایک نیکی لکھ چھڑ جدوں نیکی کر لوے رب فرماندا ہے ہن 10 نیکیاں لکھ چھڑ اللہ سونیا ایک نیکی کیتی تسی فرما دیو 10 لکھ چھڑو فرمایا توانو حکم لکھ چھڑو جدو گناہ دا ارادہ کردہ ہے فرشتہ لکھن لگدہ ہے فرمایا نہیں اجے نہیں اللہ نیکی دا ارادہ کرے نیکی لکھی جائے گناہ دا ارادہ کرے کیوں نہیں رب فرماتا ہے ہو سکتا ہے معافی مانگ لوے ہو سکتا ہے توبہ کر لوے نہ کرے جدو گناہ کر لیندہ ہے رب فرماتا ہن لکھو پر ایک کوئی لکھنا جے کوئی لکھنا جے اللہ سوڑیا ایک ہی وجہ فرمایا وجہ کوئی نہیں اے دا کمال نہیں یار نو یار دا منہ مار دائے اے میرے محبوب دے امتی نے اے میرے محبوب دے لاڈلے نے اے میرے محبوب دے دل جانی نے بے شک گناہگار نے لیکن منافق نہیں بے شک گناہگار ضرور ہیں سنی جڑا ہے نا گناہگار ہو سکتا ہے نمازاں میں سستی ہو سکتی لیکن منافق نہیں منافقت نہیں اس دے اندر اتھوں سرکار نو مندہ ہے جے درود وکھری گل ہے سانو کہنا پہندا پڑھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ ترلے کر کے نعت خانہ نے جڑا کو خطیب ہے یہ سستی ہے جڑی سستی ہے وہ منیا کرو لیکن ہے سچا عاشق رسول ہے منافق نہیں لڑ کے مر چلے نے عالم دین بھی تے جڑے دوسری طبقے والے نہیں دیکھو جی ایک کچھے لکھیا دا شبرادے جنیاں حدیثاں نے ضعیف ہے وہ عبادت دی رات ہے چلو یہ تے شبرات دی رات ہے نا عبادت تسی ہر رات ہی کرو
منگنا اس رب کولوں ہے جدو بھی منگ وہ تو کرن والا ہے کس پینڈے ہے جی کتھے لکھیا تھا عبادت جناب نفل پڑھو تو جناب فلاں کرو تو فلاں کرو کیسی کیسی دنیا اس کائنات دے اندر تو گرامی قدر حضرات اس رب دی بارگاہ دے اندر سچی توبہ کرنی میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی مسجد نبوی دور خلافت امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ مسجد نبوی دا نمازی تے بڑا ہی خوبصورت ہے جدوں اذان ہوندی ہے نا تے گلیاں وچ مدینہ پاک دیاں گلیاں وچ ٹردا مسجد وال جاندا ہے ایک بی بی دی نظر پہ گئی بی بی او دی عاشق ہو گئی ایک باری بھی انہیں بلایا دوسری باری بھی بلایا ایسی عاشق مدینہ عاشق رسول او دی نگاہاں نیویاں کسے پوچھیا کی گل ہے تیری اکھاں وچ کی تو اتا کیوں نہیں ویکھدا تے رو پیا تے رو کے کہن لگا اینا نینا نو اڈیک رہندی تیری اینا نینا نو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آونا سونیا اینا نینا نو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے آونا سونیا ہن زندگی دے سامک چلے ہن زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پانا سونیا آکھو سبحان اللہ ایڈے مستب نہ ہو جاؤ کہ تانوں بھی نیندر آ جائے تو سانوں بھی نیندر آ جائے رات ہے جے اگر اسی انی گل کہی ہے نا میں جڑی گل کیتی ہے وہ بڑا بڑا عاشق رسول سی تے رو پیا اے ویکھدا کیوں نہیں اتاں کیوں نہیں ویکھدا وہ جڑی خاتون سی نا بیوی جڑی وہ دی عاشق سی بی بی انہیں اپنی نکرانی نو آکھیا جے کدے منڈا اندر آئے نا نکرانی کہن لگی اے میرے کھبے ہاتھ دی کھیڑ ہے میں ساتھیاں گلاں کراں گا دوسرے دن مسلمان بھائیوں مسجد نبوی چوں آواز اذان دی گونجی او نماز واسطے ٹریا مدینہ پاک دی پاک جو پاک گلیاں دے اندر او نوجوان بچہ ٹردا جاندا ہے نوجوان ٹردا جاندا ہے حسین و جمیل او نکرانی دروازے وچ کھلو کے کہن لگی ویرا اے نوجوانہ میری گل سندا جایا جے ساڈے گھر مرد کوئی نہیں وزنی چیز چکانی ہے ذرا اندر آیا جے اندر آیا دروازہ بند ہو گیا جدوں دروازہ بند ہو گیا او بی بی آ گئی انہیں آکھیا میرے ول ویکھ انہیں آکھیا میرے ول ویکھ جویں میں آنی آئے اونج کر جدوں اینی گل ہوئی ہن عاشق مدینہ سی عاشق رسول سی اج دے نوجوان تے انج دا موقع لبدے نے کہن لگا انی اخاف اللہ فرمایا بی بی اوس رب تو ڈر اوس رب تو ڈر انی اخاف اللہ اوس رب تو ڈر او کہن لگی میں رب تو ڈرنی ہاں اگر جو میں آنی ہوں جنہ کیتا میں رولا پاواں گی میں انج کراں گی میں انج کراں گی انہیں آکھیا تینوں میرے وچ کیڑی چیز چنگی لگی انہیں آکھیا میں تیری عاشق جدوں عاشق دی گل سنی رب کعبہ دی قسم اس بچے دے دل تے جناب انج کب کبھی اے جناب گش کھا کے زمین تے تڑپدا ہے تڑپی جاندا ہے رو رو کے تڑپدا ہے نالے آندا اللہ سونیا معافی دے دے اللہ معافی دے دے اللہ معافی دے دے نماز عصر دی بھی قضا ہو گئی انہیں آکھیا کہ مرن والا نکرانی نو آکھیا نو پڑھ کے باہر گلی وچ رکھ دے اور روئی جاندا ہے نال تڑپی جاندا ہے آندا اللہ معافی دے دے
گرامی قدر حضرات بڑھا باپ دا اکو ایک پتر ہے ان باپ نو پتہ ہے میرا پتر نماز پڑھنواز سے گیا ایک نماز بھی گزر گئی دوسری بھی ہے باپ آکے پوچھ جائے درکت میرے چن نو میرے پتر نو نہیں جے ویکھیا کچھ لوگ کہن لگے بابا او گلی وچ پیا تڑپ دائے گرامی قدر حضرات جدوں بڑھا باپ آیا اگے بچہ روئی جاندہ ہے آندہ اللہ سونیا معافی دے چھڑ یا اللہ معاف کر دیں گرامی قدر حضرات رو رو کے حتیٰ کہ رو کے روح پرواز کر گئی ہے حضرت امیر المومنین حضرت عمر فاروق 2 دن تو بعد جدو مسجد نبوی دے اندر آئے آپ نے فرمایا او جڑا حسن و جمیل دا پیکر او جڑا نوجوان نماز پڑھنا آندہ سی 2 دن ہو گئے نے مسجد دے اندر نہیں آندہ لوگ کہن لگے فرمایا حضرت جی 2 دن ہو گئے نے او دا انتقال ہو گیا ہے فرمایا کیویں مریا کی ہویا لوگ کہن لگے خوف خدا دی وجہ نال مرن تو پہلا آندہ سی اللہ معافی دے دے یا اللہ معاف کر دے یا اللہ معاف کر دے فرمایا چلو جڑا اللہ تو ڈر کے مریا ہے او دی قبر دی زیارت کرنواز سے چلیے دی قبر دی زیارت کرنواز سے چلیے حضرت امیر المومنین حضرت عمر فاروق آ جاندے نے آپ نے قبر دے کھلو کے پڑھیا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَا مرن والے میرے اللہ دا وعدہ ہے جڑا میرے تو ڈر کے مر جائے او دیوا سے ایک جنت نہیں اللہ فرماندا ہے میں 2 جنتاں عطا کرنا وا رب کعبہ دی قسم قبر حرکت وچ آئی ہے قبر دے وچوں آواز آئی امیر المومنین میرے اللہ نے اپنا وعدہ پورا کیتا ہے ایک نہیں 2 جنتاں عطا فرمایا ایک نہیں 2 سنگیا کدے ڈرتے صحیح کدے ڈرتے صحیح صرف آج دی رات نہیں اگر منو تینو خوف ہوئے نا تو ساڑھی ایک بھی قضا نہ ہوئے کہ ڈر ہوئے نا تو ایک بھی قضا کہ ڈر ہوئے نا تو اسی کدے بھی جدوں اذان دی آواز آئے نا اذان دی آواز تے جلدے دے نال جناب جے موبائل ہاتھ وچ ہوئے تے آواز بند کرو جی اذان بند آواز بند کران واسطے تے نہیں ہوندی کیبلاں بند کران واسطے نہیں پڑھن واسطے سنگیا اج دی رات چند گھڑیاں اللہ دی بارگاہ دے اندر رو کے گڑ گڑا کے پچھلے گناہاں دی معافی مانگتے اے دعا کر کے اللہ سونیا آئندہ نیکی دی توفیق عطا فرمائی او ان اللہ علی کل شیء قدیر دی شان والا ہے رب فرماندہ تو زمین تو لے کے آسمان تک تیرے گناہ ہون انج کرنا تیرا کام میں سارے گناہ معاف کر دیا گا میرا آقا امام الانبیاء نے فرمایا لوح محفوظ لکھن والی جڑی قلم ہے نا رب العالمین نے فرمایا کلمے لکھ یا اللہ کی لکھاں فرمایا آدم علیہ السلام دی امت دا حال لکھ جڑا نیکی کرے جنت جائے جڑا گناہ کرے جہنم جائے قلم نے لکھیا اسی طرح 1,24,000 کم و پیش انبیاء کرام ایک کوئی قانون جڑا نیکی کرے جنت جڑا گناہ کرے جہنم واری آگے میرے تو تیرے لاجپال کریم نبی علیہ السلام دی امت دی قلم اپو اپنے آپ ہی لکھن لگی چونکہ قانون ہی کوئی سی اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی اللہ سونے سارے نبیوں دا ایک قانون ہے فرمایا لکھی جا جدو بدلنا ہویا میں آپ دساں گا میرے نبی دی امت دی واری آ گئی قلم لکھن لگی اللہ نے فرمایا کلمے کی پہ لکھنی ہے یا اللہ اوہی جڑا نیکی کرے جنت جائے جڑا گناہ کرے جہنم جائے فرمایا نا تینوں پتہ نہیں محبوب دی امتی اللہ قانون تے کوئی ہے
فرمایا تینوں کنے آکھیا قانون کوئی ہے او ہور نے اے ہورے او ہور نے اے ہورے اے لجپالاں دا لجپالے اے میرا محبوب ہے انہاں دا قانون ہے جڑا نیکی کرے جنت جائے جڑا گناہ کرے جہنم جائے یا اللہ اس امت دا کی قانون ہے رب العالمین نے فرمایا لکھ امت گناہگار رب بخشنہار امت گناہگار رب بخشنہار رب بخشنہار سنگیا اللہ نو اس میرے نبی دی امت نال بڑا پیار بے شک گناہگار نے فرمایا سونیا تیرا امتی 70 سال بھی گناہ کردہ رہے 100 سال بھی گناہ کردہ رہے پر ایک باری انجا کر کیا کہ اللہ سونیا سچی توبہ پیا کرنا معافی دے شڑ فرمایا زمین تو لے کے آسمان دی چوٹی تک بھی ہونگے سارے معاف تو پھر انجے دے معاف ہونگے جی میں موبائل جو کوئی چیز ڈیلیٹ نہیں کری دی جی میں آئی نہیں سی سرکار نے فرمایا سچی توبہ کریں تو پھر انجے کہ جی میں گناہ کیتا ہی نہیں آخری گل بڑا مشہور واقعہ تسی سندے رہندے ہو کہ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے اندر بارش نہ ہوئی سنگیا 200 سال گناہ کرنے والا ہوئے 100 سال گناہ کرنے والا ہوئے 70 سال گناہ کرنے والا ہوئے جدی وجہ دے نال بارشاں رک جان جدی جناب گناہ دی وجہ دے نال تے رب آپ آکھے کہ میرے کلیم انی دیر تک بارش نہیں ہونی میں اے دسنا ہے کہ ویکھ رب کڈا کریم ہے جنی دیر تک او گناہگار او گناہ کرن والا سر عام نہ ہویا لوگ ویکھن کے اے گناہگار سی اللہ دے نبی نماز پڑھائی دعا کی تھی اللہ نے فرمایا اے موسیٰ تیری قوم دے اندر ایک ایسا گناہگار ہے جڑا آج بھی اتھے ہی ہے او دی وجہ دے نال بارش نہیں پہ ہوندی انہوں سر عام کر بارش شروع ہو جائے گی اللہ دے نبی نے اعلان کیتا کوئی نہ اٹھیا پھر اعلان کیتا کوئی نہ اٹھیا پھر اعلان آپ نے فرمایا میں رب کو پوچھ کے او دا نا او دے پیو دا نا او دی ماں دا نا دساں جدو اینی گل ہوئی نا ان ساڑھے اس بستی دے اندر اگر کوئی جدہ مسئلہ ہوئے تو بندہ سوچے گا یار جے میں اٹھیا تے رشتہ دار بھی ہونگے شریکہ برادی بھی ہوئے گی پہنا پرا بھی ہونگے لوگ جناب صدیاں تک گلنا کردے رہنگے کہ اے او دا پتر ہے جدی وجہ دے نال بارش نہیں سی ہوندی اللہ دی بارگاہ دے اندر انج کیتا رب دی بارگاہ دے اندر ترلا پایا اللہ سونیا 70 سال گناہ کردہ رہا وہاں 100 سال گناہ کردہ رہا وہاں اللہ میرے گناہ تیرا کی وگاڑے آئے یا اللہ اگر معافی دے چھڑے میرا کم بن جاندہ ہے تیرا جاندہ ککھ نہیں رب دی قسم رو کے دعا کی تیسو اللہ معاف کر دے اللہ معاف کر دے اتنا کریم رب بارش شروع ہو گئی جدو موسیٰ کلیم اللہ نے دائیں بائیں وکھیا ان بندہ بھی بننے کوئی نہ نکلیا بارش شروع ہو گئی ہے رب العالمین دی بارگاہ دے اندر عرض کی تھی اللہ سونیا تسا تے فرمایا سی اونی دیر تک بارش نہیں ہونی جنی دیر تک گناہگار نہ نکلیا یا اللہ نکلیا بھی کوئی نہیں بارش شروع ہو گئی ہے رب العالمین نے فرمایا میرے نبی اس گناہگار نے جدی وجہ دے نال بارش نہیں سی پئی ہوندی ہن او دی وجہ نال ہی بارش پائی یا اللہ وجہ رب العالمین نے فرمایا جدے نال میں ناراض سا
ہن میں او دے نال صلح کر لئیے حضرت موسیٰ علیہ السلام رب دی بارگاہ دے اندر عرض کر دینے یا اللہ منو تے وکھایو بندہ کون ہے رب العالمین ویکھ تیرا رب تیرے نال کنا پیار کرنے والا ہے رب نے فرمایا جنی دیرو گناہ کردہ رہا ہے میں او دے پردے پائے سن ہن تے میرا یار بن گیا ہے ہن تے میرا یار بن گیا ہے جدوں گناہ کردہ سی تے میں لوکاں نوں نہیں دسیا ہن تے انہیں میرے نال صلح کر لئیے سنگیا مرنا تے ایک دن ضرور ہے آج اپنے رب دی بارگاہ دے اندر آج اپنے رب دی بارگاہ دے اندر جدوں کوئی چارہ نہ چلے تے رب دی بارگاہ دے اندر رو کے دعا کر لیا کر عدل کریں اتا تھر تھر کمبر تے اونچیاں شانہ والے فضل کرے تاؤں بخش جاسن میں ورگے موقع دوستان گرامی قدر حضرات 2 بجے تک 3 بجے تک بھی تسی تقریراں سنو تے نعتاں سنو تے جے عمل نہیں تے پھر کوئی فائدہ نہیں ایک گل تے بھی عمل کرو گے نا ساڈا بھی بیڑا پار ہے تے تہاڈا بھی ماشاءاللہ آج دی رات جے عظمتاں والی برکتاں والی توبہ دی رات ہے رب نال صلح کرن دی رات ہے بجائے اس دے کہ لنگر کھائیے تے ٹھڈ دے ہاتھ ماریے تے چلیے جی محفل سننا یا مذہب مقصد پھر نہیں جے حل ہونا نفل پڑھو یاسینہ پڑھو قرآن خوانی کرو تے اپنے رب نال پکی سچی صلح کر لے کہ اللہ سونیا گناہاں دی دے معافی تے توفیق دے نیکی دی توفیق دے نیکی دی تے گناہاں تو بچن دی توفیق عطا فرمائی اللہ تعالیٰ صدقہ حضور علیہ السلام دا صدقہ حضور دی آل دا سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے حضور علیہ السلام دے فرمان دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے آمین ثم آمین وآخر دعوانا ان الحمدللہ اپنی اپنی نشستوں پر کھڑے ہو جائیے گا درود و سلام کے 2-3 اشعار اس کے بعد دعا مصطفیٰ جانے راکھو سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام ہم یہاں سے پڑھے آقا مدینے سنے ہم یہاں سے پکارے آقا مدینے سنے مصطفیٰ کی سماعت پہ لاکھوں سلام ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المسير واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير
لہو العالمین نمازی شاہ تو لے کے ہن تک ذکر اذکار کیتا یا اللہ حضور علیہ الصلوۃ والسلام دی شان دے اندر نعتاں پڑھیاں اللہ سونیا اللہ اور تیرے محبوب دا ذکر کیتا اللہ اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرما یہ اللہ سونیا جتنے مسلمان دور قریب تو چل کے آئے نے مولا سب نو قدم قدم تے برکتاں دے عزتاں عطا فرما یا اللہ اج دی عظمتاں والی شاناں والی رات دے صدقے اللہ سونیا سب دیاں نیک دعاواں قبول فرما یا اللہ سب دیاں نیک دعاواں قبول فرما یا اللہ سب دے گھراں دے اتے رحمتاں دا نزول فرما اللہ سب دیاں پریشانیاں دکھ بیماریاں دور فرما یا اللہ جڑی جڑی نیک آرزو لے کے آئے نے اللہ سونیا محبوب دے صدقے یا اللہ سب دیاں نیک آرزوਆਂ پوریاں فرما یا اللہ جنہ ماواں دے بچے پردیس وچ نے یا اللہ جنہ جنہ دعاواں واسطے آکھیا اللہ سونیا جنہ ماواں دیاں بچیاں جوان نے یا اللہ نیک رشتے مہیا فرما یا اللہ جنہ ماواں دے بچے پردیس وچ نے اللہ سونیا انہاں پردیسیاں دی حفاظت فرما یا اللہ جتنے حاضرین اس محفل دے اندر حاضر نے اللہ سونیا جنہ جنہ دے والدین اس دنیا فانی تو چلے گئے نے اللہ سونیا اج دی رات دا صدقہ سب دی بخشش فرما اللہ سونیا سب دیاں قبر والیاں منزلاں آسان فرما یا اللہ سب نو جنت الفردوس اعلی مقام عطا فرما اللہ سونیا اس محفل واسطے جنہ جنہ اہتمام کیتا یا اللہ سب دیاں نیک دعاواں قبول فرما یا اللہ سب دیاں نیک تمنا پوریاں فرما اللہ سونیا جنہ دے والدین زندہ نے یا اللہ سانو سب نو ادب کرن دی توفیق عطا فرما اللہ انہاں دی خدمت کرن دی توفیق عطا فرما اللہ سونیا ساڈے ہاتھ تیری بارگاہ دے اندر اٹھان دے قابل نہیں یا اللہ ساڈیاں زباناں تیرے کول منگن دے قابل نہیں گناہگاراں سیاکاراں یا اللہ تو کریم سب دے اتے اپنا کرم فرما اللہ تو رحیم سب دے اتے اپنا رحم فرما عیباں والے آدے مولا عیب کج لئی تینو یار دی یاری دا واسطائی روندی رہی جو ویرانو یاد کر کے اس سغراں دی زاری دا واسطائی جنہیں نیزے تے چڑھ کے قرآن پڑھیا اس کربل دے کاری دا واسطائی جنہیں غار وچ ڈنگ تے ڈنگ کھا دے اس یار دی یاری دا واسطائی یا اللہ ای پروگرام اپنی بارگاہ دے اندر قبول فرما اللہ سونیا تینو تیری مختاری دا واسطائی یا اللہ جنہ جنہ دعاواں واسطے آکھیا اللہ سب دیاں نیک آرزوਆਂ پوریاں فرما اللہ جڑے بیمار نے شفائے کلی عطا فرما اللہ سونیا جڑے بے اولاد نے نیک صالح اولاد عطا فرما اللہ جڑے پریشان نے پریشانی تو نجات عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم تب علینا انک انت التواب الرحیم لا الہ الا اللہ محمد رسول